اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ قال النبي صلى الله عليه وسلم خيركم من تعلم القرآن وعلمه۔ اللہ دے پاک کلاماں چوں، اللہ دے پاک کلاماں چوں قرآن دا رتبہ وکھرائے، جویں نبیاں چوں نبیاں دے سلطان دا رتبہ وکھرائے۔ جبریل امین سدرات گئے، محبوب خدا دے نال رے، معراج دی رات نے دسے آئے کہ انسان دا رتبہ وکھرائے۔ ہر قسم دی حمد و ثنا اللہ رب العزت دی ذات بابرکت واسطے خاص ہے۔ درود و سلام امام الانبیاء حبیب خدا پیغمبر رب ارض و سما والی بتہا جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ حضرات ذی وقار معزز سامعین حضرات نوجوان بھائیو، اللہ رب العزت دا بہت شکر ہے کہ جس اللہ پاک نے سانو دنیا داری دے وچوں نکال کے اپنے گھر دے اندر آن دی توفیق دیتی ہے۔ اللہ کولو دعا کرو اللہ مل بیٹھنا قبول فرما کے ذریعہ نجات بنا دے۔ عزیز ساتھیو، اس بات تو تسی باخوبی واقف ہو کہ سوڈان دے اندر انہوں نے پاک کلام قرآن مجید فرقان حمید دی بے حرمتی کیتی ہے، قرآن پاک نو جلایا ہے۔ انہوں دی اسی انشاءاللہ مذمت کران گے۔ اللہ دے حکم دے نال اسی قرآن دی اللہ نے تے حفاظت کرنی ہے، اسی بھی قرآن دے نال جڑاں گے، اسی قرآن دے نال تعلق نو قائم کران گے انشاءاللہ۔ ایک قرآن دا نال تعلق ہی اللہ دی توفیق دے نال ساڈا ہے اور رہے گا، اور انشاءاللہ اس قرآن دی برکت دے نال اللہ سنو جنت دا مہمان بنا دے گا۔ اللہ پاک نے اپنے قرآن دے اندر قرآن دی فضیلت بیان کیتی ہے۔ اج ساڈے گھر دے اندر کوئی مہمان آئے نا، اسی انہوں پوچھتے ہیں بھائی تو کون ہے، کتھوں آیا ہے، تیرا نام کی ہے، تینوں بھیجیا کنے میں، تینوں لے کے کون آیا ہے۔ اج اسی نا ساریاں گلاں قرآن نو پوچھتے ہیں، اے قرآن جی تہاڈا نام کی ہے، تسی کتھوں آئے ہو، تانوں لے کے کون آیا، کادے واسطے آئے ہو۔ اللہ دے قرآن دے کولوں اللہ دے قرآن دا تعارف پوچھئے، آؤ اللہ دے قرآن دے کولوں پوچھئے اے قرآن تہاڈا نام کی ہے۔ اللہ دا قرآن اللہ فرماندے نے قاف والقرآن المجید۔ اللہ دا قرآن اپنا تعارف کرا رہا، فرمایا میرا نام قرآن مجید ہے۔ اللہ دا قرآن کو پوچھئے اے قرآن تینوں بھیجیا کنے میں، قرآن کہندا لتنزیل من رب العالمین۔ اے قرآن اے تے دس دے تینوں لے کے کون آیا، قرآن کہندا نازل بہ الروح امین۔ اے قرآن اے تے دس دے کیڑی زبان دے اندر آیا ہے، قرآن کہندا ہے بلسان عربی مبین۔
بلسان عربی مبین۔ اے قرآن کہندا اے میں عربی زبان دے اندر آیا۔ اے قرآن اے تے دس دے کیڑی ہستی تے نازل ہویا اے۔ قرآن کہندا اے نزل علی محمد، نزل علی محمد۔ اے قرآن اے دس دے کیڑی رات دے اندر نازل ہوئے۔ فرمایا انا انزلناہ فی لیلۃ القدر۔ اے قرآن اے تے دس دے جڑے نبی والا اے اون دے یاراں دا تعارف کیے۔ اے قرآن نبی دے یاراں دا تعارف کرا رہا۔ فرمایا رضی اللہ عنہم ورضوا عنہ۔ اے قرآن تے دس دے جڑی امت والا اے اس امت دا تعارف کیے۔ اے قرآن ساڈا تواڈا تعارف کرا رہا۔ قرآن کہندا اے کنتم خیر امت اخرجت للناس۔ اے قرآن تے دس دے کیڑے مہینے دے اندر آئے ہو۔ اے قرآن کہندے شہر رمضان الذی انزل فیہ القرآن۔ اے قرآن تے دس دینا جدو زمین تے نہیں سے آیا تے پہلے کتے سے قرآن کہندے فی لوح محفوظ۔ اے قرآن کہندا اے میں لوح محفوظ دے اندر ہاں۔ پتہ اے چلیا اے قرآن اپنا تعارف آپ کراندا اے۔ اے قرآن کسے دے تعارف دا محتاج نہیں جے۔ میں گل کر سکاں تے میری گل غلط ہو سکدی اے، تسی گل کرو تواڈی گل غلط ہو سکدی اے۔ اللہ دا قرآن بھی سچا ہے، پاک محمد دا فرمان بھی سچا ہے صلی اللہ علیہ وسلم۔ اے قرآن اتنی عظیم کتاب ہے، اللہ آسمان تے سننا پسند کر دینے، بلکہ اللہ قرآن دیاں تلاوتاں خود کر دینے۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم آقا فرماندے نے این ابی بن کعب۔ او صحابیو ابی بن کعب کتے؟ جناب سیدنا ابی بن کعب آ جاندے نے۔ حضرت ابی فرماندے آقا حضرت ابی فرماندے نے جی یا رسول اللہ حکم کرو نا، آرڈر کرو نا، گل کیے؟ آقا فرماندے نے ابی مینو قرآن پڑھ کے سنا دے۔ سیدنا ابی آندے نے اللہ دے پاک پیغمبر جی اے قرآن تے تہاڈے تے نازل ہویا اے، تسی پڑھو، زیادہ حق رکھ دیو۔ اللہ دے پاک پیغمبر فرماندے نے ابی یار تینوں میں نہیں کہہ رہا، آسمان والا رب کہہ رہا ہے ابی نو کہو قرآن پڑھ کے سنا دے۔ ابی نو کہو نا قرآن پڑھ کے سنا دے۔ اللہ اکبر اللہ۔ اے قرآن اتنی عظیم کتاب ہے، اندیاں تلاوتاں سننیاں میرا اللہ پسند کردا ہے۔ اے قرآن پڑھن والا بندہ معمولی بندہ نہیں ہے۔ اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نبی دا شہر مدینہ ہے، اللہ زیارتاں کروا دے۔ اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام مدینے شہر دے اندر آقا فرماندے نے این معاذ بن جبل، میرا معاذ بن جبل کتے وے؟ حضرت معاذ آ جاندے نے جی یا رسول اللہ حکم کرو نا۔ آقا فرماندے معاذ یمن چلا جا۔ اللہ دے پاک پیغمبر جی میں یمن دیاں تیاریاں کر رہا ہاں۔ سیدنا معاذ جلدی نال دوڑے دوڑے گھر والے گئے نے۔ ماں کہن لگی بیٹا کدھر دیاں تیاریاں کیتیاں نی؟ او میرے پترا کدھر جا رہے ہیں؟ حضرت معاذ کہندے نے اماں یمن جا رہے ہیں وہاں لوگاں نو قرآن پڑھان واسطے۔ ماں کہن لگی پترا نہ جانا، میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم نو جا کے میرا سلام کہہ دیں، انہاں نو کہہ دیں محبوبہ میری امی تانوں سلام دیندی ہے، نالے میری ماں بیمار ہے، آندے نے کسے ہور نو گل دیو۔ آقا فرماندے نے ماں میرا
میرا معاذ میں نہیں کہہ رہا، اللہ آسمان تے معاذ معاذ کری جا رہے نے۔ حضرت معاذ نے پھر گھر والے دوڑ لا دیتی ہے، ماں جی دے کول آ کے آندے نے اماں تینوں مبارکاں، امی تینوں مبارکاں۔ ماں جی کہن لگیاں نے معاذ کادیاں مبارکاں دے رہے ہیں؟ آندے نے اماں تیرے پتر دا نام اے معاذ دا نام اللہ دی زبان تے آ گیا۔ ماں نے خوشی دے نال جھٹکا ماریا، ماں کہندی ہائے میرے بیٹے دا نام اللہ دی زبان تے، ہائے میرے پتر دا نام اللہ دی زبان تے۔ ماں نے خوشی نال ہی جھٹکا ماریا ہے، اللہ نے ماں دے سارے جوڑی ٹھیک فرما دیتے نے۔ یو جناب معاذ رضی اللہ تعالیٰ عنہ میرے پاک پیغمبر دے کول آ جاندے نے۔ آقا نے جناب معاذ نو سواری تے بٹھا دیتا، میرے پاک پیغمبر نے غلام لگام پکڑ لئی ہے۔ حضرت معاذ رو پیندے نے، آندے نے محبوبہ اے سواریاں تے آقا بیندے نے، مہاراں تے غلام پکڑ دے نے۔ آقا فرمان لگے معاذ اے گل نہیں ہو، معاذ اے گل نہیں۔ اللہ دے پاک پیغمبر جی ہور گل کیڑی ہے؟ فرمایا معاذ میں لوگاں نو دسنا چاہنا ہاں، جڑا قرآن دا قاری ہوئے گا، جڑا قرآن دا حافظ ہوئے گا، جڑا قرآن پڑھن والا ہوئے گا، میں محمد بھی ان دی عزت کردا ہوں گا۔ پتہ اے چلیا اے قرآن پڑھن والے دی عزت میرے پاک پیغمبر بھی کر دینے، اللہ بھی کر دینے، اسی بھی سانوں بھی چاہیدا اے قرآن نال پیار کریے، قرآن والیاں نال پیار کریے۔ آ سونیاں تینوں پاک پیغمبر دا فرمان سنا دیاں، اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم آقا فرماندے نے جیڑا بندہ قرآن پڑھن والا ہوئے گا، اللہ اس بندے نو ایک حرف دیاں 10 نیکیاں عطا فرما دیندا ہے۔ اللہ اکبر۔ اللہ فرمایا ایک بندہ اڑ اڑ کے پڑھدا ہے، جان کے نہیں اڑ اڑ کے پڑھدا ہے، کوشش کردا ہے میں قرآن نو صحیح پڑھ لواں، لیکن اڑ اڑ کے پڑھدا ہے، اتوں آواز آندی ہے میرے بندے میں تینوں 2 اجر عطا کر دیاں گا۔ اللہ جی 2 اجر کیویں دینا ہے؟ فرمایا ایک قرآن پڑھن دا اجر دیواں گا، دوسرا میں تینوں اڑن دا اجر عطا فرما دیاں گا۔ یہ قرآن بڑی عظیم کتاب ہے، اینو پڑھن دے دورے دورے ثواب ملدے نے۔ اللہ اللہ اللہ، یہ قرآن خدا دی قدرت دا، قرآن خدا دی قدرت دا کیسا انمول خزانہ ہے، ہویا نازل کملی والے تے، ہویا نازل کملی والے تے، جو نبیاں وچ یگانا ہے، جبریل قرآن لے آندا رہیا، غاراں وچ آ کے پڑھاندا رہیا، میں پڑھیا نہیں کہ یا پیغمبر، میں پڑھیا نہیں کہ یا پیغمبر، رب کہندا پڑھیا جانا ہے۔ وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ۔ اللہ پاک کہندے نے میں قرآن پڑھن والیاں نو اجر عطا فرما دینا، دورا اجر ملے گا۔ آ سونیاں تینوں پاک پیغمبر دے فرمان سنا دیاں، اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم آقا فرماندے نے جیڑا بندہ قرآن پڑھن والا ہے، جیڑا بندہ ہے یا بی بی ہے، مرد ہے یا عورت ہے، جوان ہے یا بڈھا ہے، ہوئے قرآن پڑھن والا، اللہ دے پاک پیغمبر فرماندے نے اللہ اس بندے نو 4 انعام دے دیندا۔ اے قرآن پڑھن والے نو 4 انعام ملدے نے۔ اللہ دے پاک پیغمبر جی کیڑے کیڑے؟ فرمایا سب تو پہلا انعام ملدا ہے جڑا بندہ قرآن پڑھے گا اللہ انہوں سکون عطا فرما دے گا۔
جڑا قرآن پڑھے گا اللہ سکون دے دے گا۔ یار کیوں تو سکون جا کے دنیا دے اندر تلاش کر دائیں، کیوں تو سکون جا کے گانیاں دے اندر تلاش کر دائیں، کیوں سکون موسیقی دے اندر تلاش کر دائیں۔ میرے پاک پیغمبر دا فرمان ہے نا یار سارا جہان دے اندر ہر بندہ جھوٹ بول سکدا ہے، میرے پاک پیغمبر دی زبان چو جھوٹ نہیں نکلدا۔ آقا فرمان دے نے جڑا بندہ قرآن پڑھدا ہے اللہ سکون دے دیندا ہے، اللہ اطمینان دے دیندا ہے، اللہ رحمتاں نازل کر دیندا ہے۔ پہلا انعام اس بندے نو نازلت علیہم السکینہ، اس بندے نو سکون ملدا ہے۔ او یار نہیں اعتبار آندا صبح اٹھ کے نماز تو پڑھ کے اپنی مسجد دے اندر بیٹھ کے قرآن دیاں تلاوتاں کرنیاں شروع کر دیں، اللہ دی قسم تیرے دل نو سکون نہ ملے تے پھر آکھیں، تیرے دل نو اطمینان نہ ملے تے پھر آکھیں۔ آقا فرماندے نے دوسرا فائدہ قرآن پڑھن دا اللہ پاک اس بندے تے اپنی رحمتاں نازل کر دیندے نے، اس بندے تے اللہ رحمتاں نازل کر دینے۔ کیڑے بندے تے جڑا قرآن پڑھن والا ہے، جڑا قرآن دیاں تلاوتاں کرن والا، اللہ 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 رحمت دا اے دریا الہی، رحمت دا اے دریا الہی تے ہر دم وگدا تیرا جیک قطرہ مولا بخشے مینو، جیک قطرہ مولا بخشے مینو تے کم بن جانا میرا۔ اللہ دے پاک پیغمبر فرماندے نے دوسرا فائدہ قرآن پڑھن دا اللہ رحمتاں نازل کر دیندے نے۔ آ سونیاں تینوں پاک پیغمبر دا فرمان سنا دیاں، آقا فرماندے تیسرا فائدہ قرآن پڑھن دا اللہ دے پاک پیغمبر فرماندے نے کسے عام انسان دی گل نہیں کر رہا، میں اپنے پاک پیغمبر دی گل کر رہا۔ اے او میرا نبی ہے جڑا جدوں بولدا ہے حق بولدا ہے، جدوں بول دے نے سچ بول دے نے۔ اے میں نہیں کہندا اللہ دا قرآن کہندا ہے، فرمایا وما ینطق عن الہوی ان هو الا وحی یوحی۔ اے اس نبی دی گل سنا رہے ہاں۔ آقا فرماندے نے جڑا بندہ قرآن پڑھن والا ہے اے قرآن پڑھن واسطے چل پے گا، اللہ آسمان تو فرشتے نازل کر دیندا ہے۔ اے فرشتیاں دا کم کی ہے؟ اللہ دے پاک پیغمبر فرماندے نے اے چلدا جائے گا، فرشتے اپنے نورانی پاریں دے پیراں دے تھلے بچا دیں گے، نورانی پر اپنے اندے پیراں دے تھلے بچا دین گے۔ اے اللہ اعزاز دیندا قرآن پڑھن والیاں نو، اے خوشی ملدی ہے قرآن پڑھن والیاں نو۔ چوتھا فائدہ میرے پاک پیغمبر فرماندے نے اللہ آسمان تے بیٹھ کے کہندے نے او میرے بندے تو مینوں یاد کر رہے ہیں، تو قرآن دیاں تلاوتاں کر رہے ہیں، آپا زمین تے بیٹھ کے قرآن پڑھدے ہاں، اللہ آسمان تے بیٹھ کے فرشتیاں اندر ذکر کر دینے اللہ دا قرآن۔ فرمایا فاذکرونی اذکرکم، فاذکرونی اذکرکم واشکروا لی ولا تکفرون۔ اللہ پاک ہی کہندے نے تو مینوں یاد کر میں تینوں یاد کراں، تو مینوں یاد کر میں تینوں یاد کراں۔ وچ قرآن دے خود فرماندا اللہ اے ماڑیاں دی گل بناندا، اللہ اے ماڑیاں دی گل بناندا، اللہ اے۔ اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے جڑا بندہ قرآن دے نال جڑ جائے گا اللہ انہوں برکتاں بھی دے گا، سکون بھی دے گا، اللہ ان دے واسطے آسانیاں کر دے گا۔ اے میں نہیں کہندا اللہ دا قرآن کہہ رہے، فرمایا وانو نزلو من القرآن ما ہوا شفاء ورحمۃ للمؤمنین۔
اللہ کہندے نے قرآن بڑیاں برکتاں والا اے قرآن بڑی عظیم کتاب ہے آ سونیا تینوں آخری گل سنا کے گل نو ختم کر دئیے اللہ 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 دے قرآن قرآن نال پیار کر اللہ دے قرآن قرآن نال پیار کر معاشر دے وچ کم جس آنا تینوں جنت وچ لے جانا معاشر دے وچ کم جس آنا تینوں جنت وچ لے جانا ہے کامل ایمان قرآن نال پیار کر اللہ دے قرآن قرآن نال پیار کر جس نے لائی اس نال یاری جس نے لائی اس نال یاری بولیا جاسی حافظ کاری اچا ہو سی نام نامی دنیا کر سی یار سلامی مل سی ایسی شان قرآن نال پیار کر مل سی ایسی شان قرآن نال پیار کر پیارے نبی تے جو ہویا نازل پیارے نبی تے جو ہویا نازل جگ دی ہدایت واسطے کامل اس دے وچ انمول خزینے دسیا خود محبوب نبی نے امیاں پڑھ سورت رحمان قرآن نال پیار کر پڑھ سورت رحمان قرآن نال پیار کر اج دا مسلمان اس تو دورے اج دا مسلمان اس تو دورے تائیوں دنیا تے مجبورے جد سو تو سی اس دے تابے بن دے سو ہر جاتے فاتے حق دا اے اعلان قرآن نال پیار کر اللہ دے قرآن قرآن نال پیار کر دعا کرو جو کچھ بیان کیتا ہے اللہ قبول فرما لے اللہ پاک سنو اپنی رحمت دے نال قرآن دے نال پیار کرن دی توفیق عطا فرما دے جنہاں نے قرآن نو جلایا ہے انشاءاللہ اللہ پاک انہاں نو نشان عبرت بنائے گا اور بنن گے ایک قرآن اج بھی عظمت والا ہے کل بھی عظمت والا ہے قیامت تک قرآن عظمت والا ہی رہے گا جڑے قرآن دیاں بے حرمتیاں بے ادبیاں کردے نے انشاءاللہ اور رسوا ہو کے رہن گے ذلیل ہو کے رہن گے خار ہو کے رہن گے اللہ کو دعا کرو اللہ مل بیٹھنا قبول فرمائے اقول قولی ھذا سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین